اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا، غور کر دے جانا تے کچھ وعدے اللہ پاک نے مومنا واسطے، جناب نمازیاں واسطے، روزے داراں واسطے، جنہیں تسی آ کر کے بیٹھے ہو روزے رکھے نے نا ماشاءاللہ، آج بھی رکھے نا ماشاءاللہ، دعا کرو اللہ ساڑھے روزے قبول فرما لے۔ اللہ پاک نے روزے داراں واسطے انعام رکھے نے، اللہ اللہ ایڈے پیارے انعام نے، اللہ دی قسمیں جنوں ترجمہ آندا ہے ہوندا تے دل ٹھر جانا ہے، ایڈے پیارے انعام نے۔ اللہ فرماندے نے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا۔ اللہ فرماندے نے کچھ وعدے اسی روزے داراں واسطے رکھے نے، کچھ جناب اللہ اللہ وعدے اسی نمازیاں واسطے رکھے نے، اسی متقیاں واسطے انعام رکھ دیتے نے۔ مثل الجنت التی وعد المتقون، متقیاں واسطے وعدے رکھ لینے تے متقی کون نے؟ روزے دار متقی نے۔ اللہ اللہ میں تانوں پہلے دسیا ہے روزے دا جناب درسی اصل متقی بننا ہے۔ اللہ اکبر، اللہ جی کیڑے وعدے کر لینے؟ فرمایا فیہا من ماء غیر آسن، ٹھنڈے ٹھنڈے پانی دیاں نہراں جنت دے اندر اللہ پاک نے سونے تے شفاف پانی بنا رکھے نے۔ اے دنیا دے پانی نہیں، ہن تے ہر ملک دے اندر پانی جناب پریشانی بنی پئی ہے، فلٹر دے پانیاں تے یقین نہیں رہ گیا۔ اللہ فرماندے نے نہیں نہیں، جس پانی دا میں وعدہ کیتا ہے من ماء غیر آسن، پاک تے صاف پانی ہوئے گا۔ اگے کی فرمایا وانہار من لبن لم یتغیر طعمہ، خالص دودھ دا وعدہ کر رہا ہے، جڑا خالص ہوئے گا، توانا ہوئے گا، ایکٹیو ہوئے گا، صحت مند ہوئے گا، جویں جویں بندہ پیندا جائے گا بندے نوں سکون آندا جائے گا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ وورون کا ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا، وورون کا ماہ رمضان دیا، پوریا جاندہی رب دا پرونا جی، انہیں قسمتاں دے نال اونا جی، رتا آئیاں نے رب نو بنا دیا، واوا رون کا ماہ رمضان دیا۔ مختصر حمد و صلاۃ بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسی آج پھر اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں۔ میرے محترم بھائیو، دعا کرو، چند کڑیاں باقی نے، رمضان المبارک دا بابرکت مہینہ ساڑھے کنوں رخصت ہو گیا ہے، تو
میں ممبر تے کھلو کے یہی دعا کرنا کہ اللہ ساڑے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے، اور اللہ ساڑے تے راضی ہو کے تے اللہ ساڑے واسطے جنتاں دے اعلان فرما دے۔ میرے محترم بھائیو، اسی روزے بھی رکھے، قیام بھی کیتا، تو اللہ پاک نے کچھ پھر مومنین واسطے وعدے بھی رکھے نے، روزے دارہ واسطے، نمازیاں واسطے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ اللہ دے کچھ سچے وعدیاں دا ذکر کیتا جائے گا۔ یہ جڑا لفظ وعدہ ہے نا، اسلام اندر وعدے دی بہت بڑی اہمیت ہے، بلکہ انج کہہ لو نبی ہاشمی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا ایمان لمن لم عہد لہو، لمن لا عہد لہو، جڑا بندہ وعدے دی پابندی نہیں کردا انج کہہ لو کہ وہ بندہ مومن ہی نہیں ہو سکتا۔ یہ نبی پاک دی حدیث ہے۔ تو دعا کرو اللہ سانو بھی وعدیاں دی پابندی کرن دی توفیق عطا فرمائے، ورنہ حالت بن چکی ہے کہ ساڑھے معاشرے دے اندر جتنی وعدے دی خلاف ورزی مسلمان کردہ ہے شاید ہی کوئی کردہ ہو۔ تو ایک پاسے ایک عام بندہ وعدہ کرے، ان دی ایک اور بات ہے، لیکن ایک پاسے وعدہ مسلمان نہ کرے بلکہ خود رب رحمان کرے، یعنی کائنات دا رب کرے۔ میرے محترم بھائیوں، اس بات اندر کوئی شک ہو سکتا؟ بولو دیکھو نا، اللہ پاک دی ذات دی ذات ہے، جڑی کوئی ویسے گل کر دے نا، اللہ پاک تے ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے اور ساڈا منہج ہے کہ اللہ پاک دی ذات جڑی گل کر دیں ان دے اندر شک نہیں ہو سکتا، تے جے اللہ پاک وعدہ کر لین تے اس گل چ کتنی مضبوطی ہوئے۔ تو میرے محترم بھائیوں، بس کمی اس چیز دیئے کہ سانو اللہ دے وعدے آتے یقین ہی کوئی نہیں دا، جڑے اللہ پاک نے ساڑھے نال وعدے کیتے نے نا، سانو اگر انہاں تے یقین ہوئے تے اللہ دیاں رحمتہ لکھ پہ، لیکن سانو یقین ہی کوئی نہیں۔ تو سب تو پہلا میں کچھ وقت اس چیز تے لگاواں گا کہ ساڑھا یقین بن جائے کہ اللہ دے وعدیاں دے اندر کوئی شک ہو سکتا نہیں۔ تو آئیے پھر اینڈ تے کچھ انعام اللہ پاک نے جڑے مومنہ نال وعدے کیتے نہیں انہاں دا بھی ذکر ہوئے گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال۔ ادھے کچھ کڑیاں باقی نے، نیکیاں ڈبل مل رہیاں نے، تے تسی پریشان نہیں ہونا، جدوں بھی نبی پاک دا نام آوے درود نو پیار نال پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے میں بار بار ہر جمعے ہر تقریر اندر اے درود دا تاں کہی دا بھائی، درود تو وڈا وظیفہ کوئی نہیں، تے ہر پریشانی دا حل بھی اللہ نے درود وچ پایا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ فرمایا کائنات دے لوگو جڑے لوگ ایمان لے کے آئے وَعَمِلُوا الصَّالِحَاتِ نیکیاں کر دے رہے نمازاں پڑھ دے رہے اللہ دی خاطر روزے رکھ دے رہے زکاتاں دے دے رہے نیک اعمال کر دے رہے اللہ پاک نے انہاں نال وعدے فرما لینے اللہ پاک نے انہاں نال وعدے کر لینے اللہ جی کس گل دے فرمایا سندخلهم جنات تجری من تحتها الانہار اللہ پاک نے انہاں نال جنتاں دے وعدے فرما لینے اللہ پاک نے انہاں نال جنت دے باغات دے وعدے کر لینے اللہ پاک نے جنت دیاں نہراں دے وعدے کر لینے تے اگے کی فرمایا فرمایا وعد اللہ حقا تواڈے رب دا وعدہ سچا وعدہ ہے ومن اصدق من اللہ قیلا اے اللہ دے وعدے اندر شک نہیں ہو سکدا اللہ دا وعدہ پکا وعدہ ہے حضرات محترم اللہ سانو یقین دلانا چاہ رہے ہیں اللہ سانو مطمئن کرنا چاہ رہے ہیں اور لوگوں گل سنو دنیا دے لوگاں دے وعدیاں تے یقین کر دیو میں رب دے وعدیاں تے یقین کر لو ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن فرمایا لوگو جنہ لوگاں نے ان اللہ اشترا جنہ لوگاں نے ساڈے نال وعدہ کر لیا ہے جنہ لوگاں نے ساڈے نال بیعت کر لئیے جنہ لوگاں نے ساڈے نال سودا کر لیا ہے جنہ لوگاں نے ساڈے نال تجارت کر لئیے تے اسی بھی انہاں نال وعدہ کر لیا ہے اسی بھی سودا کر لیا ہے اللہ سونیا تو تے پوری کائنات دا بادشاہ ہے تسی تے مدبر الامر ہو تسی تے حاجت روا ہو تسی تے مشکل کشا ہو تانوں کدی لوڑ پے گئی ہے سودا کرن دی اللہ فرماندے نے لوگو اسی سودا بھی کر لیا ہے سانوں لوڑ بھی پے گئی ہے اللہ اس گل دی کنا لوکاں نال سودا کیتا ہے فرمایا ان اللہ اشترى من المؤمنین اسی مومناں نال سودا کر لیا ہے اسی مومناں نال ٹیبل ڈام کر لیا ہے اسی وعدہ کر لیا ہے اللہ دی اس گل دا فرمایا سی آکھیے مومناں نو یقاتلون فی سبیل اللہ اے مومنو نکلو میرے رستے دے اندر جانا قربان کرو میرے رستے دے اندر وقت نکالو میرے رستے دے اندر مال خرچ کرو میرے رستے دے اندر توانی جوانی قربان ہوئے میرے رستے دے اندر توڑا تن من فدا قربان ہوئے میرے رستے دے اندر توڑے ڈولیاں دے مسل لگ جان میرے رستے دے اندر توانی جوانی دا خون خرچ ہوئے میرے رستے دے اندر اللہ
جی ملے گا کی اللہ بدلہ کی ملے گا فرمایا مومنو گل سن لو میں وعدہ پیا کرنا وا جاننا قربان کرنا ایک تو ہاڈا کام میں بدلے دی اندر جنت دیاں حورا عطا کرنا میں رب دا کام ہے جان ہے تو اڈیے پر میرے رستے سے قربان کر دیو میں تنو جنت دا چودری بنا چکا اللہ اکبر اللہ کہ کی فرمایا اللہ جی یہ وعدہ سچا ہے فرمایا جی جی وعد اللہ حقا اللہ دا وعدہ جھوٹا ہو سکدا جھوٹا نہیں ہو سکدا اللہ دا وعدہ سچا وعدہ ہے اللہ اکبر شاہ کوڑ دے پاسیو اگر تنو یقین نہیں آدھا قرآن پاک دیا ایتا کھول لو اللہ اکبر یا تاریخ اٹھا لو جنہ لوگاں نے اللہ دے وعدیاں نو پورا کیتا ہے اللہ پاک نے جنتاں دے اعلان کیتے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں اے سنیا جی ذرا جنہ اپنا تن من قربان کیتا میں قربان جاواں حضرت ابو بکر صدیق صادق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ جدو کلمہ پڑھیا ہے نا مکہ مکرمہ دے اندر ایک سیرت دی کتاب دے مطابق آپ دیاں 12 دکانہ سن کپڑے دیاں لیکن جدو قربان کر دیتا ہے سارا کچھ دنیا تو کہنے کفن دا کپڑا نہیں سی لبدا سارا کچھ قربان کیتا اللہ دے رسے دی اندر اللہ دے وقت بھی دیتا ہے اللہ دے رسے دی اندر کائنات دے لوگو حضرت ابو بکر صدیق نے اتنا وقت نکالیا اللہ دے رسے دی اندر دوما دینہ دے اندر جدو اسلام نو پوچھتا کوئی نہیں سی جدو اسلام واسے بڑی آدمیشہ دا دور سی حضرت ابو بکر صدیق نے 2 دینہ دے اندر اللہ 9 مسلمانہ نو جناب 9 بندیاں نو کلمہ پڑھا کے مسلمان کیتا اللہ تے جان کی میں قربان کی دیئے میں قربان جاوا اللہ نے ایویں دی جنتاں دے اعلان کر دیتے اللہ نے ایویں دی وعدیاں نو پورا کیتا جدو نبی پاک نے جناب دین سنایا تبلیغ کی دیئے نا حضرت ابو بکر صدیق بیت اللہ وچ کھڑے نے اللہ اکبر پہلی تقریر ہون لگی ہے حضرت ابو بکر صدیق فرماتے نے لوگوں گل سن لو اے جڑا نبی ہے اللہ دا سچا رسول تے سچا نبی ہے بس انی گل کیتی ہے نا کوئی پتھر مار دے کسی نے جناب خود مارے آؤ کسی نے جناب پیرا چو جوتا اتار کے مارے آؤ میں قربان جاواں میرے نبی اگے آئے نے نا کہ میرے نبی دے پتھر بجن لگ جائے حضرت ابو بکر صدیق میرے نبی دے سامنے آ گئے نے اپنے پتھر بھی کھا رہے نے نبی پاک دے پتھر بھی کھا دے پہنے ابو بکر صدیق اتنا کو ماریا گیا ابو بکر نو قبیلے دے لوگ آئے نے ابو بکر صدیق بے ہوش ڈگے پہنے انہاں آ کے چھڑایا ابو بکر صدیق نو تے جگ کے گھر وچ لے گئے نے بولیا نہیں جا رہا بے ہوش پیا نبی دا یار جانا قربان کرنے والے ہور سن اللہ سیدھے نام دے مسلمان رہ گیا تے سارا دن ابو بکر صدیق کو بولیا نہیں گیا کچھ نہیں کھادا تے شام پہیاں نے نا ابو بکر صدیق دے تھوڑے جلا بہیلے نے چھتی چھتی قریب آ گئے ابو بکر دے لب ہینے نے کوئی پانی مانگدا ہوئے گا ابو بکر کوئی دودھ دا مطالبہ کرے گا تے میں قربان جاواں قبیلے دے ایک بندے نے کان قریب کیتا ہے تے ابو بکر فرما دے نے ما فعل رسول اللہ مینوں دسو میرے نبی دا کی حال ہے مینوں دسو آمینہ دے در یتیم دا کی حال ہے قبیلے دے لوگ چھاڑ کے چلے گئے انہاں کیا ابو بکر تینوں کی پتہ کہ میں چھڑا کے لے آندا ہے پتھنا میں چورو چور ہو گیا زخمہ دی اندر اللہ تے والدہ قریب آئی
ماں قریب آئی ہے یا کیا ابو بکر کچھ کھا لینا میں فلانی شے لے کے آواں میں فلانی شے لے کے آواں تیرے واسطے تے ابو بکر فرما دے نے اماں جی آج کچھ نہیں کھانا کچھ نہیں کھانا ابو بکر صبح دا بھوکھا ہے کچھ تے کھا لے نی اماں میں قسم چوک لئیے جنی دیر تک محبوب نو نہیں ویکھنا کچھ بھی نہیں کھانا کچھ بھی نہیں کھانا ابو بکر نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں مال قربان کیتا جان قربان کیتی وقت قربان کیتا پھر اللہ پاک نے وعدے نو پورا فرمایا تسی آکھو گے کیویں وعدہ پورا ہویا ہے اللہ دی قسم آج بھی میرا ابو بکر ستا ہے تے جنت دے وچ ستا ہے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آج بھی میرا ابو بکر جنتاں وچ آرام کردا پیا ہے اللہ اکبر اللہ او جنتی نے کیوں اللہ نے وعدے پورے کیتے نے اللہ اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ اوے اللہ دے وعدیاں نو سچا سمجھو اللہ دے وعدیاں تے یقین کرو اللہ دی قسمیں اسی آج اللہ دے وعدیاں تے یقین ہی نہیں کر دے ایتھے باہر کوئی سیاستدان آ جانا تے سٹیج لگا کے کہہ دے لو جی میں وعدہ کرنا تہاڈیاں نالیاں پکیاں کروا دیاں گا تہاڈے گٹر پکے کروا دیاں گا تے تہاڈی فلانی چیز بنوا دیاں گا تے اسی او سیاستدان دے وعدیاں تے یقین کر کے 5 سال کی اسی غلامی کرنے سیاسی غلامی اسی اپنا ضمیر ویچن واسطے تیار ہو جانے اور سیاست دانا دے جھوٹیاں وعدیاں تے اسی سب کچھ قربان کرنے تے اللہ دے وعدیاں تے اسی ایک نماز نہیں پڑھ سکتے اللہ دے سچے وعدیاں تے اسی 5 روپے خرچ نہیں کر سکتے اور دعا کرو اللہ سانو اپنے وعدیاں تے یقین کرن دی توفیق دے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ دے وعدے سچے وعدے اللہ دے وعدے اندر کوئی شک نہیں ہو سکدا اگر تینوں اجے بھی یقین نہیں آیا تے تھوڑا جا کے چلیے ذرا اللہ دے میں تانوں نا اللہ دے 2 وعدے ایسے سنانا چاہنا ایک وعدہ وکھا سکنا وا ایک وعدہ سنا سکنا وا پھر تانوں دساں گے اللہ نے ساڈے نال وعدے کی کیتے نے اے پہلا وعدہ جڑا میں تانوں سنا سکنا وا تاکہ تینوں یقین ہو جائے اللہ دے وعدے اندر شک کوئی نہیں دا اے پہلے وعدے تے غور کرنا ذرا اللہ تعالیٰ قرآن پاک اندر فرما دینے فرمایا وَنُرِيدُ وَنَّمُنَّا عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ اللہ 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 فرما دینے اسی وعدہ کر لیا کندے نال اسی جناب ارادہ کر لیا حضرت موسیٰ نو پیدا کرندہ سی پروگرام بنا لیا اللہ بنی اسرائیلیاں تے سانو رحم آ گیا فرعون نے 40,000 بچیاں نو قتل کیتا تے سانو بڑا ترس آیا بنی اسرائیلیاں تے اللہ فرما دینے پھر اسی اپنے نبی نو پیدا کرندہ وعدہ کر لیا پروگرام بنا لیا تے فرعون کہندا ہے میں نہیں موسیٰ نو جمن دینا میں نہیں موسیٰ نو پیدا ہون دینا میں عورتاں تے مرداں نو الگ کراں گا انہاں دے بچیاں نو ذبح کر دیاں گا گھر وچ فوجی جان گے کوئی بچے دی آواز آئے گی تے بچے نو ذبح کر دیو گلی محلیاں دے اندر بچے لگے پھرن انہاں نو چکو تے چوکے چھریاں پھیر دیو اللہ اللہ آسمان تو آواز
آئیے اوے بدبختا گل سن لے تو کہنا ہے میں موسیٰ نو جمن نہیں دینا تے میں رب دا وعدہ ہے میں پال کے وکھاواں گا پیدا بھی کراں گا تیرے خرچے تے پال کے وکھاواں گا پیدا بھی کرا تیرے گھر چ پالاں گا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا پھر کی ہویا حضرت موسیٰ پیغمبر جدو جناب پیدا ہو گئے تے ماں دی گود اندرے تے ماں ڈر دی پھر دی گئے ہنے نہ فوجی آ جان ہنے نہ سپاہی آ جان پتہ لگ گیا تے بچے نو لے جان گے ذبح کر دین گے ایک باری تینج ہویا فوجی آ گئے اللہ اللہ تے حضرت موسیٰ دی ماں نے چھتی چھتی چھپا لیا حضرت موسیٰ پیغمبر نو اللہ اکبر تے اینا کو ڈر گئی ہے رب دا قرآن کہندا ہے اگر اسی گل نہ کر دے تے موسیٰ دی ماں کچھ کر بیندی اینا کو ڈر گئی موسیٰ دی ماں اللہ جی پھر کی کیتا اللہ نے موسیٰ دی ماں نال ایک وعدہ کیتا فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ موسیٰ ان ارضیہ فاذا خفتی علیہ فالقیہ فی الجم ولا تخافی ولا تحزنی اللہ فرماتے ہیں موسیٰ دی ماں گل سن لے پریشان نہیں ہونا غم نہیں کرنا جناب دکھڑا کسے دے سامنے بیان نہیں کرنا اللہ جی کی کراں فرمایا جدو تینوں پریشانی ہوئے نا جدو تینوں خطرہ پہ جائے فوجی تیرے قریب آن لگے نے تے جلدی نال اپنے بچے نو بوچو کڑنے ایک صندوق وچ رکھ کے تے صندوق رکھ دینا دریا دی اندر اللہ سونیا میں تے ماما پترانو کنڈا چوبے تے ماما برداشت نہیں کر دیا اللہ جی میں گوچو چکا تے صندوق وچ لے آواں تے صندوق نو دریا دیا موجاں وچ سٹ دیا اللہ جی یہ کیویں ہوئے گا اے ہن وعدہ ہون لگ گئے فرمایا نی موسیٰ دی اماں پریشان نہیں ہونا گود چو چک کے صندوق چپا کے دریا چ روڑنا تیرا کام میں اسی وعدہ پہ کرنے روڑ تو دیویں نبی بنا کے موڑ اسی دیاں گے پھر موڑیا کہ نہیں موڑیا اللہ نے موڑیا تا جے موسیٰ دی ماں نے روڑیا جے موسیٰ دی والدہ روڑ دینا اے رب موڑ دانا رب دسنا چاہتا ہے اور یقین تے کرو اللہ تے توکل کر کے کام کرنا تو اڈا کام میں پھر اللہ ویکھیا جے اپنے وعدیاں نو کیویں پورا کردا اے پہلا وعدہ تے دوسرا وعدہ جلدی جلدی اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا دوسرے وعدے تے غور کرنا تو جدو موسیٰ علیہ السلام جوان ہو گئے نا اے دوسرا وعدہ ہون لگا ہے جڑا تسی ویکھ سکدے ہو اکھاں نال جا کے ویکھ سکدے ہو اللہ دے وعدے جھوٹے نہیں ہو سکدے یارو اللہ دے وعدیاں تے یقین کر لو حضرت موسیٰ جدو جوان ہوئے نے نا اللہ نے نبوت دے دیتی ہے تے موسیٰ پیغمبر ٹر پہ دین سنان واسطے فرعون کول گئے اللہ دی توحید دا اعلان کیتا تے فرعون کہندا ہے میں کسے رب نو نہیں جاندا معاذ اللہ میں تے سب تو وڈا رب آپ حتیٰ کہ ایڈا بدبختی امام ابن کثیر فرماندے نے انہیں ایک بڑا بڑا محل بنایا کہندا وزیرو ایک بڑا بڑا محل بناونا تاکہ میں محل تے چڑھ کے ویکھاں کہ موسیٰ دا رب کون ہے معاذ اللہ ایڈیاں گندیاں گلاں کرن والا انہوں پتہ ہی نہیں میرے مالک دی طاقت دا انہوں پتہ ہی نہیں میرے مالک دی بادشاہ دا انہوں پتہ ہی نہیں میرے مالک دا اللہ اکبر میرا مالک چاہے تے بادشاہاں نو ذلیل کر دے اللہ اللہ خدا کو بادشاہ یا بادشاہوں کو غدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا
سے کیا کر دے. اللہ اکبر. اللہ انہوں پتہ ہی نہیں میرے مالک دی بادشاہ دا ہویا کیے. اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو حکم دیتا, فرمایا گل سنو مقابلہ بڑا خطرناک ہے, انج کرو نا مسلمانہ نو لے کے راتوں رات نکل جاؤ نا. حضرت موسیٰ پیغمبر نے بنی اسرائیلیاں نو لے کے مسلمانہ نو لے کے سفر کرنا شروع کر دیتا. رات دیاں ترقیاں نے جدو دن چڑھیا نا سامنے دریا آ گیا, پیچھے فوجاں نے سامنے دریا آئے تے بنی اسرائیلی رون لگ پے, کہنے لگ پے موسیٰ اے چنگا راہ ہے جڑا راہ ہی ختم ہو گیا ہے, اے چنگے راہ پایا ہی ہن کی بنے گا. تے تھوڑی دیر گزری نا پیچھے گھوڑیاں دیاں جناب آوازاں آئیاں دھول اٹھدی نظر آئی. موسیٰ ہن کی بنے گا کہ حضرت موسیٰ کی فرماندے نے کالا کلا او کوئی پکارے تے صحیح نا, کوئی رب دے وعدیاں نو یاد کرے تے صحیح نا, او کوئی رب دے وعدیاں تے یقین کرے تے صحیح نا. فرماندے نے کالا کلا ان معی ربی سیہدین. اللہ جی کی بنے گا؟ فرمایا موسیٰ توکل کر میرے تے, میرے وعدیاں تے یقین رکھ, پریشان نہیں ہونا. ہاتھ وچ کیے اللہ جی سوڈا, فرمایا مار دریا دی کنڈ تے, جدو ماریا سوڈا 12 رسے چل پے, 12 موٹر وے نکل پے, 12 قبیلے سن بنی اسرائیلیاں دے. اے جناب حضرت بنیامین دے جناب سڑک جا رہی ہے, اے شمیم دی اولاد دی سڑک جا رہی ہے, اے یہودے دی جناب اولاد دی سڑک جا رہی ہے. 12 موٹر وے بن گئے, قبیلے گزر گئے, پیچھوں فرعون آیا تو کہندا ویکھو جی اے رسے میں بنائے نے, میں بڑی شیاں, اے میں رسے بنائے نے, 12 موٹر وے چل پے. اللہ فرماندے نے آتے صحیح تینوں دسیے, اور وچ وڑتے صحیح تینوں دسیے رب کیویں اپنے آپ نو تو رب کہنا ہے. اللہ اکبر. اللہ ہویا کیے جدو آ گئے مسلمان باہر دریا چوں نکل پے, ہن اللہ دا وعدہ پورا ہون لگا ہے. بنی اسرائیلی نکل گئے تو جناب جدو فرعون آیا, فرعون دیاں فوجاں آ گئیاں. اللہ اکبر. ادھروں مسلماناں دا آخری بندہ نکل گیا, ادھروں فرعون دی فوج دا آخری بندہ آ گیا. اللہ فرماندے نے چل دریا مل جا پزی اندر, اپنی تو یعنی وکھانا, اپنی لہراں تے بیراں وکھانا. تے جدو دریا مل گیا فرعون دے منہ چ وجیا پانی, کہندا آمن تو میں ایمان لے کے آیا, ہن میں من گیا. اللہ فرماندے نے فرشتے نو, امام ابن کثیر فرماندے نے بھر بھوک مٹی دا پائے دے منہ دے اندر, ہن ایمان لے کے آیا. پہلے نو پتہ نہیں لگا, ہن ڈوب دیاں اللہ نے ایک وعدہ کیتا ہے. یارو وعدہ میں تانوں دسنا چاہنا. اللہ فرماندے نے فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آیا. فرمایا فرعون بدبختہ اسی تے نال وعدہ پہ کرنے آ, لکھ لے گل اج وعدہ پہ کرنے آ, اسی تیری جناب میت نو, اے تیری لاش نو محفوظ رکھاں گے, عبرت بناواں گے, لوگ آ کے ویکھن گے رب دا اعلان کرن والا اوندا انجام کی ہویا کردا ہے. اوے لوگو میرے اللہ دا وعدہ سچا ہے. اج بھی جاؤ مصر دے اندر میوزیم دے اندر, اج بھی فرعون دی لاش چیخ چیخ کے کہہ رہی ہے تواڈے رب دا وعدہ سچا وعدہ ہے. کیوں بھئی اللہ نے وعدے نو سچیاں کیتا کہ نہیں, بلکہ نام ایک رپورٹ اندر آیا کو جرا فرعون ہے نا ان دی لاش دا جرا ماس ہے وہ وعدہ رہندا ہے, پھر وہ جناب کیکڑے اے جناب چوہے چھوڑ دینے, پھر وہ ماس نو ختم کیتا جاندا ہے. اج بھی تسی وہ وعدہ جا کے ویکھ سکدے ہو, اج بھی فرعون دی لاش اس بات دی گواہ ہے. اے مسلمانوں ایماندارو, اللہ دے وعدیاں نو جھوٹا نہ سمجھو, اللہ دے وعدیاں دے اندر کدی بھی شک ہو سکدا. اللہ اکبر. اللہ توجہ رکھنا ذرا, اے تے تانوں میں یقین دلایا ہے, اے تے تانوں میں مطمئن کر لیا کہ اللہ دے وعدے سچے نے. ہن اللہ پاک نے کچھ وعدے میرے نال کیتے نے, کچھ تواڈے نال کیتے نے, کچھ اللہ پاک نے کافراں نال وعدے کیتے نے, منافقاں نال وعدے کیتے نے. اللہ دا قرآن سنیے ذرا,
منافقاں نال وعدہ فرمایا وعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا. اللہ فرماندے نے اسی منافقاں واسطے کچھ وعدے رکھ لینے, کچھ کافراں نال وعدے کر لینے, بے نمازیاں نال وعدے کر لینے, اللہ سودی کاروبار کرنے والے نال وعدے کر لینے. پیرو اللہ دے وعدیاں تے شک نہ کرو, اللہ دے وعدیاں تے یقین رکھو. اگر تسی گندے کام کر دے ہو نا تے اے نہ سمجھو کہ رب دے وعدے تواڈے واسطے مک گئے نے. اللہ فرماندے نے والکفار نار جہنم, اسی جہنم دے وعدے کر لینے, اسی جہنم دے اگ دے وعدے کر لینے, اسی جہنم دیاں ہولناکیاں دے وعدے کر لینے. اے دعا کرو اللہ سانو اس وعدے دا مصداق نہ بنائے, اللہ سانو جہنم کولو محفوظ رکھے. اسی تے روزے دار ہاں, اسی تے ایماندار بننا چاہنے ہاں, اسی تے اللہ دے پکے مومن بندے بننا چاہنے ہاں. اے دعا کرو اللہ ساڈے گناہاں نو معاف کر کے جنت نام لا دے. اچھی آکھو آمین. اللہ اکبر. اللہ اچھا تسی مومن بننا چاہتے ہو, ایماندار بننا چاہتے ہو, پھر اللہ پاک نے تواڈے لئی بھی کچھ وعدے رکھے نے. ایمانداراں واسطے نمازیاں واسطے کچھ وعدے رکھے نے. اللہ فرماندے نے الذین آمنوا منکم اللہ وعملوا الصالحات ولا یستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ. اللہ فرماتے نے اگر تسی ایماندار بن جاؤ گے, اگر پکے مومن بن جاؤ گے, اگر سچ بولن والے بن جاؤ گے, پھر تواڈے لیے اسی وعدے کیتے نے اللہ جی کی. فرمایا وَلَا يَسْتَخْلِفَنَّهُمْ, میں دنیا دے اندر تانوں خلیفہ بنا دیاں گا, تانوں عروج عطا کراں گا, عزتاں لب جان گیاں, مال دیاں فراوانیاں ہو جان گیاں. کائنات دے لوگو اللہ نے اپنے وعدیاں نو پکا تے سچا بنا کے وکھایا. جڑے لوگ ایماندار سن اللہ پاک نے انہاں نو خلیفہ بنایا. سب تو پہلے خلیفہ بنے ابو بکر, پھر خلیفہ بنے عمر فاروق, پھر خلیفہ بنے عثمان غنی, پھر خلیفہ بنے علی المرتضی. اللہ نے بڑا غلبہ دیتا. کدو دیتا؟ جدو اسی پکے تے سچے مومن ساں. 24 لاکھ مربع میل تے حکمرانی ہوئی مسلمانہ دی. کائنات دے لوگوں فلسطین تو لے کے مدینے تک حکمرانی رہی عمر فاروق صدیق دی. اللہ پھر مدینے تو لے کے ایران تک عروج رہا. اللہ پاک نے لہراں تے بہراں کر دیتیاں. اللہ پاک نے وعدیاں نو پورا کیتا. فرمایا لوگو تسی مومن بن جاؤ, اسی اپنے وعدیاں نو پورا کراں گے. 64 لاکھ مربع میل دے حکمرانی نہیں. حضرت امیر معاویہ دے دور دے اندر کائنات دے لوگوں دریاواں نے گلاں منیاں مسلماناں دیاں, سمندراں وچ گھوڑے بھج پے مسلماناں دے, دریاواں روکے من لے ایمانداراں دے. کدوں مننے؟ جدوں اسی ایماندار ساں, جدوں اسی اللہ دے وعدیاں نو پورا کرنے ساں. اج اللہ دے وعدے مک نہیں گئے. اللہ فرماندے نے وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ. او تسی مومن بن جاؤ, ساڈا وعدہ سی تانوں عروج عطا کراں گے. یارو گل منن والی ہے, گل نو سمجھنا پے گا. ویکھو نا اج سارا کچھ ساڈے کول موجود ہے. اج پیسہ بھی ساڈے پلے اندر بڑا ہے. تسی آکھو گے پیسہ تے کوئی نہیں. جاؤ سعودیہ دے اندر جنہ بیسنا دے اندر او نک سلکدے نے, او بیسن بھی سونے دے نے. جڑیاں کاراں وچوں سفر کردے نے انہاں کاراں وچ بھی سونا لگیا ہویا ہے. تے جے تسی اپنے ملک دی گل کرو نا, اے ملک پاکستان لوگی کہندے بڑا غریب ہے. میں کہنا کتھوں دا غریب ہے؟ جدوں دا بنیا لوگی لوٹن ڈے نے. اج تک لوکاں دا پیٹ نہیں بھریا, لیکن ملک پھر بھی سلامت ہے. اللہ نے پھر بھی سلامتیاں دتیاں نے اس ملک دے اندر. مینوں دسنا کیڑی کیڑی نعمت
نعمت نے اس ملک دے اندر، ہر موسم پایا جا رہا ہے اس ملک دے اندر۔ اے چلے جاؤ یورپ کنٹریاں دے اندر، کئی ایسے ملک نے جتھے دھوپ نہیں نکلدی، کئی ایسے نے جتھے سردی نہیں آندی، کئی ایسے نے گرمی نہیں آندی، ہر موسم اس ملک دے اندر، ہر نعمت اس ملک دے اندر، لیکن اسی آج پھر بھی چھتر کھاندے پے ہاں، آج پھر بھی ذلیل ہوندے پے ہاں۔ جان دیو کیوں ذلیل ہوندے پے ہاں؟ اللہ دے وعدیاں نو بھلا دیتا ہے، اسی ایماندار کوئی نہیں رہ گئے، اسی گل گل تے دو نمبری کرنے ہاں۔ ایمان ہوئے گا تے عروج لبے گا۔ جاؤ آج میری گل لکھ لو، آج تسی ایماندار بن جاؤ، اللہ دے وعدیاں نو پورا کر لو۔ اللہ دی قسمیں ایماندار بننا تہاڈا کام ہے، پوری کائنات تے غلبہ دینا کائنات دے رب دا کام ہے۔ اللہ اپنے وعدیاں نو پورا کردا ہے ایمان دی بے سے، مومن ہون دی بے سے۔ اسی تے ایماندار پائی رہ ہی کوئی نہیں گئے، اسی تے گل گل نال چو اوے اسی تے جمعہ پڑھن بھی آئیے تے جاندیا جاندیا ساڈا جُتی تے ایمان پھر جاندا ہے، اسی تے باٹاں دے بوٹ ویکھ کے تے ایمان پھر جاندا ہے، ساڈا کی بنے گا؟ دعا کرو اللہ سانو پکے مومن بنا دے، پھر ویکھیا جے رب دے وعدے کیویں پورے ہوندے۔ اللہ فرماندے نے جو مرضی کر لو، آج ساڈے کول پیسہ بھی بڑا ہے، حالات بھی ساڈے کول سب کچھ ہے، لیکن اللہ اپنے وعدیاں نو پورا نہیں کر رہا کیونکہ اسی وعدے پورے نہیں کر رہے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا تے کچھ وعدے اللہ پاک نے مومنہ واسطے، جناب نمازیاں واسطے، روزے داراں واسطے، اے جنہیں تسی آ کر کے بیٹھے ہو روزے رکھے نے نا ماشاءاللہ، آج بھی رکھے نا ماشاءاللہ، دعا کرو اللہ ساڑھے روزے قبول فرما لے۔ اللہ پاک نے روزے داراں واسطے انعام رکھے نے، اللہ اللہ ایڈے پیارے انعام نے، اللہ دی قسمیں جنہوں ترجمہ آندا ہے ہوندہ تے دل ٹھر جانا ہے، ایڈے پیارے انعام نے۔ اللہ فرماندے نے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا۔ اللہ فرماندے نے کچھ وعدے سیرو دے داراں واسطے رکھے نے، کچھ جناب اللہ اللہ وعدے سی نمازیاں واسطے رکھے نے، اسی متقیاں واسطے انعام رکھ دیتے نے۔ مثل الجنت التی وعد المتقون، متقیاں واسطے وعدے رکھ لینے تے متقی کون نے؟ روزے دار متقی نے۔ اللہ اللہ میں تانوں پہلے دسیا ہے روزے دا مت جناب درسی اصل متقی بننا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ جی کیڑے وعدے کر لینے؟ فرمایا فیہا من ماء غیر آسن، ٹھنڈے ٹھنڈے پانی دیاں نہراں جنت دے اندر اللہ پاک نے سونے تے شفاف پانی بنا رکھے نے۔ اے دنیا دے پانی نہیں، ہن تے ہر ملک دے اندر پانی جناب پریشانی بنی پئی ہے، فلٹر دے پانیاں تے یقین نہیں رہ گیا۔ اللہ فرماندے نے نہیں نہیں، جس پانی دا میں وعدہ کیتا ہے من ماء غیر آسن، پاک تے صاف پانی ہوئے گا۔ اگے کی فرمایا وانہار من لبن لم یتغیر طعمہ، خالص دودھ دا وعدہ کر رہا ہے، جڑا خالص ہوئے گا، توانا ہوئے گا، ایکٹیو ہوئے گا، صحت مند ہوئے گا، جویں جویں بندہ پیندا جائے گا بندے نو سکون آندا جائے گا۔ جنت دی اندر اللہ نے خالص دودھ دا وعدہ کیتا ہے، آئے تے دنیا تے خالص نہیں لبدا، اللہ نے خالص دودھ دے وعدے کنا واسطے متقین واسطے روزے دارو تواڈے واسطے وعدے کر لینے۔ اللہ اللہ تے اگے کی فرمایا وانہار من خمر لذت للشاربین،
سونیاں سونیاں شراباں دیاں نہراں چل دیاں ہون گیاں تو گندی شراب چھڈ دے اللہ تینوں جنت دیاں شراباں پیائے گا انج دی شراب نہیں ہوئے گی پی لو تے باپ نو جناب بیٹی دا پتہ نہ رہے بیٹی نو باپ دا پتہ نہ رہے انج دی شراب نہیں اللہ فرماندے نے پاکیزہ شراباں ہون گیاں اللہ اللہ پوتر شراباں ہون گیاں بندہ پیتا پیندا جائے گا بندے دے ایمان اندر اضافہ ہوندا جائے گا اللہ اکبر اللہ نے اگے کی فرمایا وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُّصَفًّى شہد دیاں نہراں ہون گیاں شہد دیاں نہراں دا وعدہ کر لیا ہے یہ مسلماناں نال اللہ نے وعدے کر لینے جنت دے اندر اللہ نے 7 نہراں دا ذکر فرمایا ہے ایک نہر دا نام سیحان ہے ایک نہر دا نام جیحان ہے ایک نہر دا نام فرات ہے ایک نہر دا نام نیل ہے ایک نہر دا نام آب کوثر ہے ایک نہر دا نام آب حیات ہے ایک نہر دا نام آب سلسبیل ہے اے 7 نہراں کنہ واسطے اے رودے دارو تواڈے واسطے اے بھوکے رہن والے تواڈے واسطے رب نے بنائیاں نے مولانا سب تو پہلے کیڑا پانی پلایا جائے گا سب تو پہلے کیڑی نہر تے لے جایا جائے گا اللہ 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 فرماندے نے سب تو پہلے متقی بندیاں نو آب کوثر پلایا جائے گا سبحان اللہ انا تینا کل کوثر فصلی لربک وانحر اللہ دی قسم اسی بڑے دکھیاں بڑے پریشاناں بلکہ انج کہہ لو بھوکھاں کٹیاں نے رب دی خاطر روزے رکھے نے رب دی خاطر صدقے کیتے رب دی خاطر کل قیامت دا دن ہونا ہے میرے نبی نے حوض کوثر تے ہونا ہے اسی جدو جانا ہے نبی پاک نے پیالیاں وچ نہیں اپنے ہتھاں وچ جدو پانی دینا ہے تے پانی بعد اندر پینا ہے تے جدو نبی پاک دے ہتھاں دے ہاڈے لب لگ جانے نے دنیا دیاں ساریاں پریشانیاں دور ہو جانیاں نے دعا کرو میں دعا کرنا اللہ سونیا سانو اے جتنے آئے بیٹھے نے اللہ حوض کوثر تے نبی پاک دا ساتھ نصیب فرما دے اللہ حوض کوثر تے سانو نبی پاک دے گورے گورے ہتھا چو پانی پلا دے اچھی آنکھو آمین اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اللہ اکبر اللہ آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت وچے آقا دے او نال ہوئے گا اللہ اللہ حوض کوثر دی گل ہون لگی ہے اللہ اللہ سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا اللہ اکبر اللہ جدو پانی پی لینا ہے اے سنیا جے گل اور جنتی اور رودے داروں گل سنیا جے جدو آپ کوثر تو ہو لینا ہے رودے دار جدو حوض کوثر تو ہو لین گے آواز آئے گی چلو بھئی جنت دی اندر اللہ پاک نے جنت دی 8 دروازے بنائے نے ایک دروازے دا نام بابو صلاۃ ہے ایک دروازے دا نام بابو الجہاد ہے ایک دروازے دا نام باب ایمن ہے ایک دروازے دا نام بابو صدقہ ہے باقی بھی قرآن و حدیث اندر نے اللہ اکبر اللہ تے جدو گزرنا ہے نا میں قربان جاواں میں صدقے جاواں ایتھے لوکی کہندے نے اسی جناب بشتی ٹپ کے آیا اوے ایک کاندی جنت ہے جتھے ڈنڈے تے سوٹے وجدے رہن اسی تے اس جنت وچ جانا ہے جدے دروازے تے کملی والے کھڑے ہون گے سبحان اللہ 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 تے جدو جنتی اندر چلے جان گے میں قربان جاواں تے سب تو پہلا کی پلایا جائے گا مولانا اے تے گل کرو نا فرمایا آب سلسبیل پلایا جائے گا آب سلسبیل ایک پانی ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا حل آتا علی الانسانی ہین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ان
انا هديناه السبيل اما شاكرا واما كفورا انا اعتدنا للكافرين سلاسل واغلالا وسعيرا ان الابرار يشربون من كاس كان مزاجها كافورا اي نہیں يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شکورا. اگے جا کے کی فرمایا ہے متقین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہرینا. اللہ فرماتے نے صاحب تو پہلے سلسبیل پہ لایا جائے گا. آپ اس سلسبیل ایک پانی ہے. نبی پاک فرماتے نے جمیں جمیں جنتی پیندا جائے گا میدے صاف ہو جان گے, میدے پاک ہو جان گے, میدیاں چو غلاظت مک جائے گی. تے جدوں میدے صاف ہون گے پھر اللہ پاک جنتیاں نو فش کھلائے گا. کی کھلائے گا پلا؟ مچھلی. یا مچھلی کھلائے گا. مچھلی. دعا کرو اللہ سانو جنت بھی دے وے, اللہ جنت دیاں حوراں بھی دے وے تے اللہ مچھلی بھی کھوا دے. اچھی آکھو آمین. اللہ اکبر. اللہ پھر کی بنے گا روزے دار جدو آ جان گے جنت دی اندر پانی پیتا گیا مہمان نوازیاں ہو گئیاں. سبحان اللہ. اللہ اکبر. اللہ کہ اللہ پاک جنتیاں نو حوراں دین گے. حوراں. اللہ اکبر. اللہ ہر بندے نو تقریباً 72 حوراں لبن گیاں. 2 دنیا دیاں تے 70 جنت دیاں عورتاں جڑیاں دنیا دیاں ہون گیاں نا. اللہ اللہ حضرت ام سلمہ بیان کر دیاں نے محبوب ایک عورت دا جناب نکاح ہویا طلاق ہو گیا خامن فوت ہو گیا پھر اگلے بندے نہ نکاح ہو گیا تے ساری جنت اندر چلے جان گے. پھر کی بنے گا؟ فرمایا پھر عورت جندے نال رہنا چاہے گی. اللہ پاک ہوندے نہ نکاح فرما دین گے. انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا. سبحان اللہ. اللہ فرما دے جنتیاں حوراں کڈیاں پکیدہ ہون گیاں. فرمایا فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان. ایڈیاں پوتر تے پکیدہ ہون گیاں. پھول تے پہن والی شبنم بھی ایڈی پاک نہیں ہویا کر دی. ایڈیاں سونیاں ہر حورت نے جناب حور نے ایک وقت دی اندر 70 جوڑے پہنے ہون گے تے لباس دے وچوں بدن نظر آندا ہوئے گا. ایڈیاں پیاریاں فیہن قاصرات الطرف لم یطمثہن. لمبے لمبے والا والیاں موٹیاں موٹیاں اکھاں والیاں خوبصورت عورتاں کنا واسطے جنتیوں تواڈے واسطے اے روزے دار تواڈے واسطے رب نے بنائیاں نے. اے روزے داراں واسطے اللہ نے انعام رکھے نے. پھر کی ہوئے گا؟ اللہ فرماتے نے وسیق الذین اتقوا. جنتی کہن گے اے وعدے تے گل مکن لگی ہے اللہ پاک نے وعدے کیتے پورے کر دیتے. جنتی کہن گے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدا صدقنا وعدا صدقنا وعدا. جنتی کہن گے اللہ سونیا آج تو سارے وعدے پورے کر چھٹے نے, آج سارے دکھ مک گئے نے. میرے محترم بھائیو میں رمضان دیاں با برکت کڑیاں دی اندر دعا کرنا وا مالکا اسی بڑے گناہگار ہاں بڑے خطا کار ہاں. اسی تے اہمیت ہی نہیں دے سکے رمضان نو, اسی تے قدر نہیں کر سکے. اللہ سونیا سانو معاف کر کے جنتاں دے وارث بنا دے. اللہ جنتاں ساڈے نام کر دے. اللہ اگے دعا ہے اللہ سانو اپنے رب دے وعدیاں تے یقین کرن دی توفیق عطا فرمائے. انشاءاللہ تسی رب دے وعدیاں تے یقین کرو اللہ تواڈے نال وعدے پورے فرمائے گا. اللہ اگے دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق دے.